حضرت جناب نشان علی نشان کوئی وی کلام پیش کرن گے۔ جی۔ ارشاد۔ ارشاد۔ اک ٹھیکری ریڑھ کے پانیاں تے، واہ، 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 نشان علی نشان صاحب۔ مزہ لینا پیا واں تتو تاریاں دا، دیرے موکلے ہو کے مٹ جاندے۔ واہ، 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 واہ۔ کیا بات۔ تے پندھ مک جاندا استاکاریاں دا۔ واہ، واہ، واہ۔ تے ستی جھیل اندر تتو تاریاں نے، آہا، اک ہلچل جیہی مچا دتی۔ واہ۔ تے گہرے گہرے دے سنگیاں نال رل کے۔ واہ جی واہ۔ تے جنی پئی دھمال میں پا دتی۔ واہ، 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 سبحان اللہ، کیا بات ہے جناب نشان علی نشان صاحب۔ واہ، واہ۔ تے رشتہ مٹی توں کیویں تروڑ لیندا، آہ، تے بھوریا مٹی دے نالوں میں بھور ہیساں، تے گٹھے لگ کے کڈھ لئی عمر ساری۔ واہ، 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 واہ۔ تے جیویں کوئی میں جندا درگور ہیساں، میں مویا تے لگ گئی وار پچھے۔ ہائے، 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 واہ۔ کیا بات۔ تے جیویں کوئی میں زمانے دا چور ہیساں۔ واہ جی واہ۔ واہ جی واہ۔ تے قبراں تیک جہان نے کھرا دبیا، تے جد بدل گیا میں اپنی ٹور ہیساں، تے جد بدل گیا میں اپنی ٹور ہیساں۔ تے جدوں کوئی سی سٹ کتھاں لگدی، تے کردا غزل دی میں ٹکور ہیساں۔ میں شعر کی لکھنے پڑھنے سن۔ واہ۔ تے پاندا ڈسکنے تے میں زور ہیساں۔ واہ جی واہ، واہ جی واہ، کیا بات ہے جی۔ پاندا ڈسکنے تے میں زور ہیساں، نال شوق دے سوہنیاں دے متھے تے پھل، تے نالے لکھدا تتلیاں مور ہیساں۔ تے ہنڈ گیا وجود تے کی ہویا، آہا، کدی میں وی نواں نکور ہیساں۔ واہ جی واہ، واہ جی واہ۔ ہنڈ گیا وجود تے کی ہویا، تے کدے میں وی نواں نکور ہیساں۔